آ جاؤ باہر۔ دیکھو کیسا موسم ہے، موسم وی تہانوں وکھانا، فصل وی وکھانا، تہانوں لوک وکھاواں ایتھوں دے سادے لوک۔ آ جاؤ، آ جاؤ۔ تے راتی تے تیں لوڈ کرایا، ہک تاں تیرا لوڈ بڑا جلدی مک ویندا ہے۔ بڑا پریشان ہاں میں اس لوڈ توں۔ ہاں، اچھا، ایہ میں سنا بھائی، کپڑے پسند آئے ہن؟ او میں جھنگوں آندے ہن، بڑے قیمتی کپڑے۔ کیا کراں، میں بڑا پریشان ہاں۔ پیسہ میرے کول ہوندا کوئی نہیں، سارا بدھی چھٹی جیہڑی ہے پئی، او میرے پیو دے ہتھ۔ اوئے آ۔ تمیز کوئی نہیں تیرے، اتوں اٹھی میرا۔ اوئے ابا، فون سٹ گھدے۔ فون سٹ گھدے، کس ماں نال گال کھلا کریندا؟ اے دوست ہے میرا، دوست۔ جیہڑا ایہ میری سن، میں سارا مال ویچ کے تے بجلی مل لئی۔ تینوں شرم نہیں پیا آندا؟ میں بجلی اپنی قید کرائی ہے زنجیر اچ۔ تے تیرے دماغ اچ عقل کوئی نہیں بھائی، توں ایہدے اتے چڑھ کے ٹاکی مار، جیویں اپنا سر صاف کیتا ای، ایویں نائی کولوں اینوں توں صاف کر۔ او تینوں ہتھ کڑیاں لگن تے تینوں جیہڑا نا سارا توں بچے ایہدے نال۔ او میں گھروں ویہلا، ایہدے اتے چڑھ ونجاں، مینوں بجلی لگ ونجے تے مڑ؟ ایڈا نیک کم جو ہے تے اے آپ بقلم خود کر لا نا۔ میں کیوں اتے چڑھاں؟ میں مرن دی جلدی کائی نہیں مینوں ایڈی۔ اینوں صاف کر تاکہ پانی بگھا کڈھے تے شریک سڑے۔ شریکاں نوں پتہ لگے کہ پانی انج آوے جیویں آ ہیڈ والا اگلے بمب ٹھوکیا تے پانی دی کانگ آئی آ۔ پتہ لگے شریکاں نوں۔ آ کون ہن؟ آ جاؤ، آ جاؤ۔ انہاں بندیاں دا آپاں انٹرویو کراں گے۔ انہاں نے آ سولر پلیٹاں لائیاں۔ واہ، بڑا جدید ہو گیا دنیا بھائی۔ فاسٹ ہو گئی ہے۔ ہاں جی، ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ۔ اچھا، آون دے نے، کہ ہو سکدا کپڑے دھوون آندے پئے ہو یا نہ آون، گرمی تھوڑی پوندی پئی ہے۔ اوئے، اورے آ۔ ہیں؟ او میں آکھدا پیا تے آ۔ لگدا پہرے آ۔ پہرے۔ آ دل بھائی، اورے آ۔ اوئے، ادھر آؤ۔ اے مسٹر، بات سنو، ادھر آؤ۔ ہاں۔ ذرا گنجا نوں آواز دو۔ کھڑا ہو توں۔ اوئے، اوئے، ایڈے منہ کر، تہانوں۔ ہتھ نال گل نہ کر، منہ نال کر یار۔ اوئے، ایڈے وڈے افسر دے سامنے منہ چک کے گل کرن ڈے۔ افسر۔ تہانوں پتہ نہیں کہ میں کڈا وڈا افسر ہاں۔ ہاں، مینوں دسو۔ ہاں، ہاں۔ کیہڑی شے دے افسر ہو تے کے غلطی ہے ساڈی تے کے ساڈے کول؟ ساڈی غلطی دسو، اے کدوں دیاں سولر پلیٹاں لوائیاں تسی بھائی؟ اے سسٹم کدوں دا چلا رہے ہو؟ جناب، چھپریاں، بجلی بناون والی چھپریاں۔ یہ سولر پینلز ہیں، اس کی پرمیشن دکھائیں، کہاں ہے؟ ٹھہرو، میں ان سے بات کرتا ہوں۔ All right. اے جیہڑیاں چھپریاں ہین تسی بنائی کھڑوتے نے بجلی بناون والیاں، انہاں دی حکومت کولوں تسی اجازت نہیں لئی، نہ ہی تسی کسے قسم the tax دتا ہے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ اے کچھ چ لے تاکہ تینوں عقل آوے۔ تسی کسے قسم the tax نہیں دتا، تے جے اگر تسی ٹیکس دتا تے سانوں رسیداں وکھا دیو۔ او جیہڑی ایڈی لسٹ دے گئے ہن گھر آ کے، اوہ نہیں لسٹ آ تے کھلوتے بھائی وکھا دیو۔ او نہیں، او چبل، تینوں سمجھ نہیں پئی۔ ایدوں گل تیرے ویندی پئی تے ایدوں ٹپدی کھلی ہے۔ ہاں، اے بابا سمجھدار ہے۔ اے گل جیہڑی اس کیتی او صحیح ہے۔ ہاں جی۔ ساڈے کول کوئی نہیں پرمیشن۔ اے بڑیاں اچیاں وڈیاں افسر میڈماں ہن، پورے پنجاب دی اے سب توں وڈی افسر ہے، تے اے پورے ضلع دی سب توں وڈی افسر ہے۔ تے میں انہاں دا منشی، پرسنل اسسٹنٹ ہاں۔ PA۔ ہاں، یس، یس، یس۔ عرض سنو، عرض سنو جناب۔ ہاں جی۔ میرے شریک جیہڑے نے، انہاں نوں میں ساڑیا۔ چنگا کیتا ای۔ تیلی لائی۔ یہ آپ کا میٹر ہے، یہ ہمارا میٹر نہیں ہے۔ ہاں۔ اوکے، آپ پوائنٹ پہ آئیں، اس کی پرمیشن۔ اگ لائی ہے شریکاں نوں، اگ۔ شریکاں نوں اگ لا دتی ہے، او سڑ گئے نے، بجھ گئے نے۔ ہن انہاں نوں ساڑے جیہڑا انہاں دا جرمانہ جل۔ ایہو تاں میں پیا نا بھئی اینوں پٹو نہیں۔ ہاں۔ تساں جیہڑا جرمانہ آہدے ہو نا۔ نہیں، آپ کو کیا لگتا ہے کہ ہم آپ سے رشوت لینے والوں میں سے ہیں؟ نہیں، نہیں، جرمانہ۔ منٹوں سے۔ رشوت۔ چاہ پانی، چاہ پانی۔ رشوت دیون دی کوشش کر رہے ہیں۔ میڈم، میڈم۔ پولیس۔ او نہیں، نہیں، سر، ہک منٹ، سر، ہک منٹ، ہک منٹ۔ پچھے ہو جا۔ میڈم، میڈم، میری ہک چھوٹی جہی گل۔ رشوت نہیں جی، چاہ پانی ہے۔ اساں کسے لڑائی جھگڑے چ نہیں جاندے۔ تسی ایہہ پلیٹ پٹ کے لے جاؤ۔ یہ آپ کو پتا ہے کام ہو نہیں سکتا۔ آپ ہمیں، آپ لعنت، لعنت بے شمار۔ ہم سیل کر دیں گے۔ تیرے تے لعنت، لکھ لکھ لعنت اے۔ او نیت دی مار اے۔ پولیس والا آ ویسی تے پھاہ تے لہہ ویسن، مڑ کی کریساں؟ چپ کر۔ تہانوں وی تے نال ایہہ ساری ہر شے وی۔ چکی پیسیں گے اور کیا کریں گے؟ اوئے آ لیو چکی، پیسیں، پیسیں۔ میں زبان والا بندہ۔ او میرا پتر۔ جی۔ جرمانہ دسو کتنا؟ بتائیں کم سے کم 1.5 لاکھ روپے، لاکھ، 1.5 لاکھ روپے آپ کو۔ 1.5 لاکھ روپیہ انہاں نوں جرمانہ کر دے۔ تقریباً کم سے کم، وہ بھی کچھ رعایت کروانے کے بعد لاکھ، 1.5 لاکھ آرام سے ہوگا آپ کا۔ نہیں، اگر آپ جیہڑے تسی نے نا جناب، ایہہ جیہڑی میڈم صاحبہ نے، انہاں دے دل دے وچ رحم آ گیا۔ تسی انہاں دے پیو دی عمر دے ہو، اس واسطے انہاں نے تہانوں 1.5 لکھ جرمانہ کیتا جی۔ وڈی میڈم کردی۔ سر، اک گل تاں میری سن لو سر۔ ہاں جی، کرو۔ میں، میڈم، اک گل کر لاں؟ جی، جی، کریں، کریں۔ اس پیو نوں میں ہزار واری روکیا ای، اے چھت والیاں پلیٹاں نہ لوا۔ ہاں۔ میڈم، تسی 3 لکھ روپیہ کیویں جے رہنا؟ اوئے! لکھ دی لعنت تیری۔ ظلم توں اچانی کھڑا، ظلم دے گڈھیا۔ شاباش۔ ایہہ بچہ مینوں سمجھدار لگ رہیا اے۔ ایہہ اتھاں ہی رہوے۔ یہ ہمارا میٹر نہیں ہے، ان سے کیش لو اور چلو۔ ہاں، کتنا جرمانہ بھائی؟ نقد دیو گے؟ او دور، دور۔ 3 لاکھ۔ نقد دیو گے؟ لکھ دی لعنت تیری، چپ کر۔ 1.5 لاکھ۔ میرے پیو نوں لے جاؤ نال 3 لاکھ۔ نقد دیو گے یا اسی فیر پولیس گھلیے جی؟ جلدی کرو۔ یار، وہ پیچھے آ رہی ہے گاڑی، دیکھیں کہاں آ گئی، ٹائم ویسٹ کر رہے ہیں اپنا بھی، ہمارا بھی۔ جی ہاں، ہم نے آگے بھی جانا ہے، آپ فوکس کریں، ٹائم ویسٹ ہو رہا ہے۔ آ، میری سنو، منت، منت۔ اچھا، چلو، 1 منٹ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ ہاں جی۔ جائز، جائز، مناسب۔ مناسب، ایتھے توں منڈی دے وچ آیا کھڑوتا ایں۔ ایک منٹ۔ مجھے بتائیں، آپ کی پاکٹ میں اس ٹائم کتنا کیش ہے؟ 3 لاکھ۔ او دور! جھوٹا جناب، پاگل ہے، مینٹل ہسپتال چ بندہ ہے۔ لگدا وی مینٹل ہی پیا۔ جلدی کریں، ٹائم کم ہے۔ کتنا کیش ہے آپ کے پاس؟ او تہانوں اوہدے پتر دی گل تے یقین کوئی؟ دور، دور۔ ایہہ تیرا پتر اے؟ بڑا گھر گھٹاوا قسم دا پتر اے۔ اللہ دا مال ملا کے تے تہاڈا ہی پتر اے۔ لگ رہا ہے چائنا۔ آ پتر۔ کہ نہیں؟ میڈم نوں پھداؤ۔ کتنا ہے یہ؟ ایہہ 50 اتلا گیا تے لاکھ ہی نے۔ اوہو یار، لاکھ روپے دے رہے ہیں۔ نہیں، نہیں، نہیں۔ میں شریکاں نوں ساڑنا، تسی لے جاؤ۔ میں پٹن نہیں دیونی تے بھنن نہیں دیونی اے چھت۔ تو پھر باقی کا 50,000 روپے کون دے گا؟ آپ پاگل ہو گئے ہیں۔ او تسی باقی دیاں پلیٹاں لے جاؤ۔ آپ کی وجہ سے میری جاب جا سکتی ہے، آپ کو اندازہ ہے اس بات کا؟ اوئے، ایک تاں مینوں جاب شاب دا کوئی پتہ نہیں، جو بالا جو بے تے ایہہ پیسے نکلے جے تو دے چھوڑ۔ بات سنو ہماری۔ باپ کی عمر کا، اسی لیے عرض کر رہی ہوں میں۔ چلو، کھڑا ہو جا۔ ایہدی سنو ہی نہیں تسی۔ اچھا۔ ایہہ چوال اے۔ ہاں جی۔ اچھا، گل ایہہ اے، اسی ایہہ جرمانہ، او وی میں قبول اس واسطے کر رہے ہاں کہ تیرا منہ تے میرا منہ رلدا ملدا جیہا اے۔ ٹھیک اے؟ اگر ویکھیا جاوے میڈماں دے شایانِ شان تے لکھ 1.5 لکھ روپیہ تھوڑا اے، ٹھیک اے؟ تے 50,000 روپیہ اسی جے کدی فیر دوبارہ چکر لایا تے اسی تہاڈے کول ضرور لواں گے۔ دیساں، دیساں۔ ٹھیک ہو گیا؟ تہاڈا حق اے، میں نہیں رکھدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلیں۔ میڈم، چلیں، منع کر دینے ہیں۔ ہیلو، منع ہو جاؤ، منع ہو جاؤ۔ اوکے، چلو، ٹائم ویسٹ ہو رہا ہے۔ وہ منع ہو گئے ہیں، آ جاؤ۔ ٹھیک۔ بڑی مہربانی بابا جی۔ مہربانی جناب، تہاڈی مہربانی۔ اے شریکا، اے کھلی اے قید ہوئی ہوئی زنجیراں چ بجلی۔ اے چلسی بمبے، کڈھسی بمبے۔ تے تساں میرے کول پانی منگسو، میں تہاڈے کول پانی نہ منگساں۔ تہاڈے تے بجلی کائی نہیں۔ السلام علیکم، خیر اے؟ اج بہوں خوش کھلے ہو پیو پتر، خیر تے نے؟ ایتھے آئی اے کار۔ کیہڑی وجہ توں آئے نے، کے خیر آئی؟ او یار، ساڈے کول پرمیشن جا پیا آہدن، کوئی اوہدی پرمیشن۔ کے شے the permission? او آ جیہڑی چھتاں بجلی والی نہیں لوائیاں۔ او تیری خیر تے مڑ۔ او آہدن تیرا چالان اے۔ ہاں۔ میں او آکھیا، پٹیندے آ۔ ہاں۔ میں آکھیا اے بھئی پرچی ایڈی لمی او گھر دے کے گئیاں نا ہن۔ او جیہڑے آئے ہن، بھئی میں لایا نا۔ مڑ گل مکدی مکاؤ یار۔ مکدی ایہا پئی اے بھئی پیسے دتے سو چا انہاں نوں۔ چوکھے۔ میں ایہہ آہدا 3 لکھ دے، ہاں۔ ہائے لعنت۔ ہاں، تے میں انہاں نوں لکھ روپیہ دتا، کیونکہ میں چول نہ۔ ہسدا کیوں؟ توں چول نہیں، توں چول ہیں۔ کیویں؟ دو سوہنی سوہنی چھوہریاں، ہک موٹی جئی تے ہک پتلی جئی چھوہر آئی تے ہک بچھا مور۔ ہاں، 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 ہاں۔ ہاں؟ اوہ، اوہ، اوہ۔ اوہ ہے نا۔ ہاں، اوہ۔ او وچیندے نے بھاؤ سرف، تے تہانوں او دو تے وگ گئے۔ ہاں۔